آپ دی جڑی پہلی زندگی آپ نے حضور دی خاطر کتنی تکالیف برداشت کیتیاں، وہ تو ایک بڑا لمبا سلسلہ کہ جدو آپ کلمہ پڑھیا آپ نے جا کے بیت اللہ وچ دعوت دیتی تے سارے مشرکین مکہ آ گئے، انہوں نے آپ نو اتنا ماریا کہ آپ دی جڑی نک مبارک ہے چہرے دی کھاکھا نال بالکل گم ہو گئی، اتنا سج گیا آپ دا چہرہ تے آپ دے رشتہ دار آئے آپ نو چک کے لے گئے، آپ دی والدہ بھی آئیاں، سارے گھر والے آئے چک کے لے گئے تے جدو ہوش آئی تے انہوں نے دیکھا کہ حضرت صدیق اکبر دی کی حالت ہوئی پئی تے آپ نے انج اکھاں کھولیاں تے فرمایا ما فعل رسول اللہ، سناؤ حضور دا کی حال ہے۔ بس اے سبق ہے جناب صدیق اکبر دی طرفوں کہ قیامت تک امت تے جیسے بھی حالات رہن انہاں حضور دی عزت اور ناموس دی پوچھنا کہ ساڈے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دے خلاف تا نہیں کسی نے بکواس کیتی، آپ تک تا نہیں کوئی پہنچیا، ساڈی خیر ہے، گردنہ ایتھوں لتھ بھی جان تا کوئی گل نہیں، ساڈے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دی ذات دے اوتے کوئی حرف نہ آوے۔ اے حضرت صدیق اکبر نے سانو سبق دیتا۔